کہ اسا پاک پتن شریف دربار تے ویسوں اور زیارت کرے سوں، لیکن اے لوگ زیارت نہیں کر سکدے، دور دراز تو آندے تے ہن لیکن خالی آس لے کے چلے نویں دے۔ تناظرین کہ آج میں ریکویسٹ کرے ساں اس دربار دے متولی نوں کہ جیڑے اس دربار تے انتظامیہ ہن پے، کہ کافی لوگوں کی خواہش ہوندی ہے کہ اساں دربار تے ونوں اور ہر سال دا انتظار کریں دین، اور جی میں سالانہ اور سوند ہے تا ہوں سال دی انتظار کریں دین کہ اساں اس سال ویسوں اور اسا دربار تے زیارت بھی کرے سوں، اور کافی ساڑیاں پریشانی ہو سن انہاں دے بارے بھی دعا کرے سوں کہ اللہ کرم کرے سی۔ لیکن ساڑے کچھ نوجوان پولیس والے کھڑے ہیں، اور اکثر اسا ڈیتے رہنے کہ اس درباراں تے متولی ہوندے ہیں کہ جڑے خود بندیاں دی زیارت کروین دین، لیکن اتھے تو کوئی عجیب ہی کام تھی ابھی ہے پاک پتن شریف دربار تے کہ پولیس والے ڈیتے پے ہو کہ اتنے بزرگ ہن پے کہ انہاں کو بھی دھکے مارے ویندے پے، اور ویڈیوز دے وچ کچھ منظر عام کچھ نظر بھی آندے پے کہ کافی لوگ زیارت بھی نہیں کر سکتے پے، اور دور دراز تو آئے ہوئے ہیں پے اور کافی آساں لے کے آئے ہوئے ہیں کہ اساں اپنا زیارت کرے سوں۔ میری ریکویسٹ ہے پئی ایک انتظامیہ کو کہ دیکھ گنو کہ کافی لوگوں کی یہ خواہش آئی پئی کہ اساں ہر سالانہ عرس تے ویسو اور زیارت کرے سوں۔ اچھا یہ بھی نہیں آکھا مان سکتا کہ کتھوں کتھوں لوگ آئے ہوئے، اور تساں ویڈیوز دے وچ رش خود بھی دے دے پئے ہو۔ اچھا یہ مزے کی گل تک میں دسینا چلنا کہ تساں پہلی دفعہ دے دے پئے ہوئے کہ پولیس والے ایک نوجوانوں کی اور بزرگوں کی زیارت کرویندے کھڑو تے، اکثر اسا درباراں تے دیتے ہیں تے اتھوں دے کوئی متولی ہوندے ہیں اور اتھوں دربار دے جڑے لوگ ہوندے ہیں صفائیاں والے، اور جویں ارد گرد انہاں دا کوئی انتظامیات جویں انہاں دی ایک ڈیوٹی لائی ہوئی ہوندی نے، لیکن اتھے تے کوئی عجیب ہی کام تھی اکڑو تے ایک نوجوان پولیس والے ہیں پے انہاں کو مکمل زیارت بھی نہیں کرن دیندے پے کہ ایک منٹ دا موقع بھی کوئی نہیں کہ ایک منٹ دے وچ پتہ نہیں تساں دے دے پے کتنے بندے انہاں گزار دیتے ہیں۔ کہ میری ریکویسٹ ہے کہ انتظامیہ کو کہ پاک پتن شریف دربار تے کچھ ایسا خیال کیتا ونے کہ دور دراز تو لوگ آئے ہوئے ہوندے ہیں کہ انہاں دی ایک خواہش ہوندی ہے کہ اساں دربار تے ونوں زیارت کروں، لیکن اس طریقے نہیں کیتا ویندا کہ انہاں کو بزرگاں کو دھکے مارے ونے اور انہاں دا ادب و احترام نہ کیتا ونے۔ لیکن اساں لوگ جڑے ہیں کہ نوجوان ہیں کہ اکثر بزرگ دسیندے ہیں کہ درباراں والے دی تساں قدر کیتی کرو اور درباراں تے گیا کرو، بڑا ادب اور احترام دے نال گیا کرو، لیکن ایتھے تاں عجیب ہی کام ہویا کھڑوتا ہے کہ نوجوان انہوں دھکے لگدے پین اور بزرگوں کو بھی دھکے لگتے پین، اور ساڑے نوجوان پولیس والے وہ بھی دھکے ماری کڑوتے ہیں۔ میری ریکویسٹ انتظامیہ کو ہے پئی کہ پاک پتن شریف دربار والوں کو کہ اس طریقے دی لہٰذا ویڈیوز سامنے آئی ہے، اور اس طریقے زیارت کیویں کہڑے قسم دی زیارت تساں کرویں دے پے وے، کافی لوگوں دے تساں دل دکھیں دے پے وے اور دور دراز تو لوگ آئے ہوئے ہیں۔ بڑی مہربانی، میری یہ ویڈیوز بناون دا یہ مقصد آئی